اللہ میں قرآن کھول لیا، اللہ کہندے ان تلاوت کرنا، پتہ چلے گا نا جتھے جتھے نبی دا ذکر ہے تے نبی دے یاراں دا ذکر ہے۔ معلوم ہویا میرے بچیاں دا رزلٹ آوے اخبار پمفلٹ پھر میں سلام کرا امام الانبیاء دے یارانو، میں سلام کرا ابو بکر صدیق نو، میں سلام کرا عمر فاروق نو، میں سلام کرا تزانو، میں سلام کرتا ذوالنورین نو، میں سلام کرتا حسن تے حسین نو، میں سلام کرتا سید الشہداء نو، میں سلام کرتا جنت شہزادیاں نو، میں سلام کرتا مصطفیٰ دے 1.25 لاکھ صحابہ نو، میں انہاں دیاں جتیاں اپنے سراں دا تاج سمجھدا جنہاں دا اخباراں چ نہیں پمفلٹ چ نہیں نہیں رب دے قرآن چاہ گیا۔ اللہ کہندے ہن قیامت دی صبح تک جتھے جتھے قرآن ہوئے گا اتھے اتھے صحابہ دا نام ہوئے گا۔